تخیم والیبال نے سارے شائقین السلام علیکم بھائی جان والیبال نے وچ ایک نمی خوشخبری جیسا کہ سنا پتہ سہیل نون بھائی نوید وڑیچ کلب اور سارے بھائی میرے کول آئین جاٹ لے انشاءاللہ حامد گجر اس تو بعد وڑیچ کلب نے نال ہے انشاءاللہ جب تک زندگی رہی اسی نہ نال جڑ کے کھڑساں انشاءاللہ تساں سارے شائقینہ مزہ آسی بھائی رسنے اسا کول آئین اسی نہ خالی ہاتھ تو نہیں موڑنے وڑیچ کلب نے وچ کھلاڑی مدثر کھرال نوید وڑیچ حامد گجر سہیل فضلی گوتل انشاءاللہ اچھی سیٹنگ نے نال فاق نیٹ مین ساڑی اپنی ٹیم ہے سارے شائقینہ انشاءاللہ نوی سیٹنگ نے وڑیچ کلب نظر آسی تے پورے مزے نال نظر آسی انشاءاللہ میں اپنے سٹیڈیم نے وچ 15 تاریخ وڑیچ کلب نے چیلنج کرے سا تو سارے چاس نہ آئی تو دسو کیڑی کھیڑی ہے وڑیچ کلب مہربانی السلام علیکم والیبال دے سارے شکیناں نوں کی حال ہے ٹھیک ہو بھائی اج نوید وڑیچ تے سہیل نون جاٹ لے گئے نے تے ملک فرد دے کول ملک فرد بھائی اپنا تے جناب اج میری دعا خیر ہو گئی وڑیچ کلب نال تے اج تو بعد انشاءاللہ وڑیچ کلب چ میں کھیڈاں